آل سیدنا و مولانا محمد اول کل شیء و اوسط کل شیء و آخر کل شیء۔ اللہ سنیا بھائی بلال نے جتنی محنت کی تھی میرے مالکی مولا تیرے بندے اکٹھے کیتے نے تیرے گھر دے وچ یا اللہ سنیا قاری قرآن، حافظ قرآن، نعت خان جتنے دوست حاضر ہونے، میں غریب مسکین عاجز دا آنا اپنی پاک بارگاہ قبول و منظور عطا فرمائی۔ یا اللہ سنیا جتنا ذکر اذکار ہے یا اللہ سنیا ایسا سنیا ہے میرے مالکی مولا تمام امن مسلمانوں دوستاں بھائیاں نیک عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ قاری صاحب نے جو بیان کیتا ہے میرے مالکی مولا انہاں دے علم عمل وچ اور اضافہ عطا فرمائی اور سانو عمل کرنے دی توفیق عطا فرمائی۔ یا اللہ سنیا جو دوست دلی نیک خواہشاں لے کے آئے نے میرے مالکی مولا تمام دی دلی نیک خواہشات پوریاں فرمائی۔ اللہ سنیا اس بستی تے رحمت عطا فرمائی، تیرے نبیاں ولیاں بزرگاں دا ذکر ہویا مولا اس ذکر پاک دے صدقے ساڑھے انہاں ہتھاں اٹھان دی لاج نہیں پائی، بے اولادیں اولاد دیں، بے رزقاں رزق دیں، بیماران شفا عطا فرمائی، بے گھراں گھر عطا فرمائی، جو نجائز قیدی نے مولا قیدی نو رہا فرمائی۔ اللہ